اج ساڈے حال ویکھ لو، گھراں چ بہ کے نہ نماز پڑھنی، نہ قرآن پڑھنا، نہ کوئی ذکر کرنا، نہ اذکار، جے سوندے تو موبائل چلا کے، اٹھتے تو موبائل چلاؤندے۔ نبی پاک نے فرمایا جس حالت چ مرو گے قیامت نو اسی حالت چ اٹھو گے۔ مثال بندہ رات نو موبائل چلاوندا سو جائے، کسے کڑی نہ گل کردا، منڈے نہ گل کردا، کسے دوست نہ گل کردا سو جائے، رات موت آ جائے تے قیامت نو اسی حالت چٹھے، دس تیرا معاملہ کی بنے گا؟ نبی کریم نے فرمایا کہ حسد بغض تو دل صاف کر کے سو، عشاء دی نماز پڑھ کے کہو مولا جے کسی نے میرے نال زیادتی کیتی ہے تے میں مولا تیری رضا واسطے انہوں معاف کیتا، تے جے میرے کول ہو گئی ہے تے مینوں اپنی رحمت نال معاف کر دے۔ تے حضور نے فرمایا سو جاوے، اکھ بند ہوئے بستر تے ایس حالت چ، تے جے فوت ہو جائے تے اکھ جنت چ کھلے گی۔ اسی گھراں چ سورت بقرہ پڑھنی چھڑتی، جمعے والے دن سورت کاف دیاں 10 ایتاں، جڑا بندہ بہ کے گھر جمعے تو پہلے پڑھدا ہے اوتھے جادو وڑ کے تے وکھائے۔ پر ساڈا قرآن اسا رکھیا صرف کندھاں تے لکھن لئی تے لماریاں چ رکھن لئی تے بس مسجداں دیاں دیواراں تے لکھن لئی، تے پڑھنا کسے بھی نہیں۔ اب پورا رمضان گزریا، رمضان چ کسی نے ایک قرآن دی تلاوت نہیں کیتی ہونی، تے رولا سارے جان چ پایا ہوندا جی اسی بڑے چنگے تے اسی بڑے۔ وہ بھائی گھر چ نبی پاک نے فرمایا جڑا باپ اٹھ کے اپنی بیوی اپنے بچیاں نوں یہ نہیں کہندا کہ اٹھ کے نماز پڑھو، تے اگر وہ اسی حالت چ مر گیا اللہ ساری زندگی وہ دعا ہی قبول نہیں کرے گا۔ آج کتنے لوگ نے صبح اٹھ کے بوئیاں دے دروازے نہیں کھڑکاندے، تاڈے وڈکے جڑے سی نا وہ پہلے بوہا کھڑکاندے سی، چلو اٹھ کے نماز پڑھو، سوٹی پھڑ لیندے ہی تایا شریف تینوں بھی بچیاں نے۔ تایا نے کمال گل کی، تایا دا سوٹی پھڑ لے، تایا گل ہی سچی ہے، پر جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا، تے جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے کھڑا۔ ایتھے ماں بھی انی تھی یاری نوں کھلار دے ہے ایک جگہ تے، میں تے اللہ بندے تقریر کر رہے ہیں تو کڑی کر رہے ہیں، واہ مینوں آن دے، کوئی نہیں تیز نہیں صحیح ہے۔ ایتھے میں ایک جملہ کہاں گا سن والا ہے، میریاں پہنا میرے دوست باپ ذرا دھیان نہ سن لو۔ حضرت داؤد علیہ السلام نے دنیا والیاں نوں یہ واقعہ سنا کے دس دیتا وے کہ دنیا پلی سو پلی ہے، ہر ویلے اللہ دی یاد چریا کر، ذکر اللہ دا بڑا نیارا، ٹوٹیاں دلاں نوں جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول۔ ایک کڈا پیارا ذکر ہے، بڑے بڑے ایتھے راجے آئے، راجے بھی آئے مہراجے بھی آئے، وہ کر گئے نے بستر گول بندیا اللہ ہی اللہ بول۔ میں جملہ کیا کرنا میں، کڈا سونا پاک حرم میاں، جدا ہوندا نہیں پتھر گرم میاں، سوتے ہو جاندے دل نرم میاں، پڑھ لا الہ الا حق لا الہ۔ آواز چیک کرنا، بات نہیں ہے جنہ مجمع بیٹھا تبارہ اس مسجد مکان لاگے مسجد ہے، نہ جلسہ کرایا ہے، مسجد تک تے آواز جائے نہ کو نہ مکان تے جلسے قرآن کرایا تے دنیا پڑھن دئی ذکر جے تاڑے منہ بولن نہ کوئی ذکر چ کمی آوے، تاڑے کام چ کمی آئے تو میرے کو پوری کر لے مولا۔ جیڑا تیرے واسطے آواز نہ چکے انہوں تو آپ ہی چک لا۔ سچی گل کر رہے ہو، جھوٹ نو کرنا کہ جڑی اللہ واسطے نہ بولے۔ مولانا صاحب وہ جڑا اللہ واسطے نہیں بول سکتا تے وہ پھر کی انہیں بول کے کرنا ہے؟ ہاں آندھی ہے بس تے پھر تھوڑی فرما کر لو، یہ دے ساری تقریر بائے گا تے جنہ مجمع ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے، نبیاں دے سردار دا کلمہ پڑھنے والے جے احمد مجتبی محمد نبی، اور سب نے بولنا ہے مل کے پڑھو پیار نہ۔ اس کلمے دے راز میں آ رہے نے، اس ڈب دے بیڑے تارے نے، سانو دسیا
نبی پیارے نے پڑھ لا الہ اقرا سارے پڑھو ذرا مستب جی ذکر ہوئے نا ذرا پتہ لگے کہ مکان دا افتتاح ہے حق لا الہ یہ کدے قسم اللہ دی توحید دا ذکر تو بلند کر دے میں سٹیج والوں آواز نہیں ہوندی سارے پڑھو گے مل کے حق لا الہ لا جیڑا کلمے دا ورد پکاوے گا منگیاں مراداں پاوے گا جیڑا کلمے تو مکھ پرتاوے گا جیڑا کلمے تو مکھ پرتاوے گا نبی پاک نو چھڈ جاوے گا دن حشر نو پچھتاوے گا پڑھ لا الہ لا حق لا الہ لا میری اپنا جی جنہیں دوست ہے بابا سارے اقرا پڑھ لو اس کرتے اللہ دی رحمت ہو جائے میں جملہ کہاں گا جدو مراں تے جمعے والا روز ہوئے منہ کعبے تے کلمے دا زور ہوئے منہ کعبے تے کلمے دا زور ہوئے منہ کعبے تے کلمے دا زور ہوئے ہر سنگی دے منہ تے شور ہوئے حق لا الہ لا حق لا الہ لا جدو قبر دے وچے سوال ہوئے من بیوں کا دا اعلان ہوئے ہر مومن دے منہ تے اظہار ہوئے ساڈا مرشد سرور صلی اللہ ساڈا مرشد سرور اقرا اپنے نبی پاک دے نام نہ لے کے پڑھو حضرت قبر وچ بھی تے یہی کہنا جے تے ایتھے کہو تانوں پک جائے ساڈا مرشد سرور قبر چ جواب نہ دتا گیا تے پھینٹی بڑی لگنی ہے ایتھے یاد کر لو تے فرشتہ کہنا تہاڈا مرشد کیڑا ہے تے آکھی ساڈا مرشد سرور لا او محمد سرور صلی اللہ او محمد سرور لا ایمانداری دا جناب اللہ جملہ سنیے تے آنل